الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم إنا نسأل بأننا نشهد إنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا حي يا قيوم برحمتك نستغيث يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم أنت المنان والمنان بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام اللهم أنت الرحمن أنت الرحيم أنت الغفار أنت الغفور يا رحمن الدنيا والآخرة يا رحمن الدنيا والآخرة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم أذهب الباس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشفنا بشفائك وداونا بدوائك اللهم اشف كل مريض شفاء كاملا عاجلا اللهم إنا نسألك علما نافعا ورزقا واسعا وشفاء من كل داء اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا واسعا اللهم إنا نسألك الجنة الفردوس اللهم إنا نسألك الجنة الفردوس اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار ونعوذ بك من النار ونعوذ بك من النار يا رحمن يا رحيم يا غفار يا غفور يا ذا الجلال والإكرام या ज़ल जलाल वल इकराम अल्लाह जितने मुसलमान है रहमान मस्जिद के अंदर बैठे ने अल्लाह तेरे आगे हाथ फैलाए बैठे ने अल्लाह ये सारे तेरे दर्द मांगते ने अल्लाह तू गनी है तू बादशाह है तू शहंशाह है अल्लाह तू सब कुछ अता करने वाला है तू अला कुल्ली शैइन कदीर है फ़आलुल लिमा युरीद अल्लाह साडियां सब दियां हाजतां पूरियां फरमा अल्लाह साडियां सब दियां ज़रूरतां को पूरा फरमा अल्लाह से बड़े गुनाहगार सियाकार खताकार तेरी रहमत दे तलबगार अल्लाहुम्मा रहम हालना वला तंजुर इला सूई अमालिना अल्लाहुम्मा रहम हालना वला तंजुर इला सूई अमालिना अल्लाह पापी बैठे हैं गुनाहगार बैठे हैं तेरे दर बल्ली बैठे अल्लाह साडे सगीरा कबीरा गुनाह माफ फरमा अल्लाह साडे वड्डे निके सारे गुनाह माफ फरमा
اللہ جڑے گناہ سی جان بوجھ کے کیتے بھول کے کر بیٹھے ہاں اللہ سارے دے سامنے کر بیٹھے ہاں چھپ کے کر بیٹھے ہاں اللہ تیرے در تے آ گیا تیرے کول مانگ رہے اللہ ساڈے گناہاں نوں معاف فرما اللہ رمضان دی برکت نال ساڈے گناہ معاف کر دے اللہ ساڈی قسمت دے اندر بخشش لکھ دے اللہ ساڈی قسمت دے اندر بخشش لکھ دے اللہ تو ہر رات اپنے بے شمار بندیاں نوں جہنم تو آزاد کرنا ہے اللہ سانوں بھی جہنم تو آزاد فرما اللہ سانو سب کو جہنم تو آزاد فرما اللہ اپنے غضب تو آزاد فرما اللہ اپنے غضب تو آزاد فرما اللہ اپنی رحمت کا مستحق بنا اللہ اپنی جنت کا حقدار بنا اللہ گناہگاراں میری ماواں بہناں تشریف لے آئیاں اے بزرگ بیٹھے نے چٹیاں داڑیاں لے اے نوجوان بیٹھے نے اللہ بچے بیٹھے نے سارے تیرے کو ہاتھ پھیلائے بیٹھے نے اللہ ساڑیاں سب دیاں حاجتاں پوریاں فرما ساڑے سب دے گناہ معاف فرما اللہ ساڑے بیماراں کو شفا عطا فرما اللہ جنہاں دے گھراں دے اندر ماواں بہناں بیمار نے بیویاں بیمار نے بچے بیمار نے والدین بیمار نے اللہ عزیز و اقارب بیمار نے اللہ سب نو شفا عطا فرما اللہ تو ایوب نبی نو شفا دین والا اللہ اپنے نبیوں نو شفا دین والا ہے اللہ سانوں گنہگاراں نو شفا نصیب فرما اللہ روحانی بیماریاں اللہ جسمانی بیماریاں تو بھی شفا عطا فرما اللہ ہر قسم دی بیماری دور فرما اللہ میری والدہ محترمہ نو شفائے کا علاج عطا فرما اللہ والد محترم کو صحت والی ایمان والی زندگی نصیب فرما اللہ جتنے مسلمان اے سارے مسجد دے اندر آئے نے اللہ ان سب دے بیماراں نو شفا عطا فرما ان سب دے بیماراں نو صحت کاملہ نصیب فرما اللہ ساڈے گناہاں نو معاف فرما ساڈے والدین دے گناہاں نو معاف فرما ساڈے بیوی بچیاں دے گناہاں نو معاف فرما اللہ ساڈے بہناں بھائیاں دے گناہاں نو معاف فرما اللہ ساڈے بزرگاں دے گناہاں نو معاف فرما ساڈے استاداں دے گناہاں نو معاف فرما اللہ ساڈے عزیز و اقارب دے گناہاں نو معاف فرما اللہ معاف کر کے اپنی جنت کا داخلہ عطا فرما اللہ جنت کا داخلہ عطا فرما اللہ رمضان دی برکت نال اللہ ساڈے گناہ معاف فرما دے اللہ اس رمضان دے اندر سانو جہنم تو آزاد کر کے جنت کا حقدار بنا اللہ ایسے روزے رکھے نے تیری توفیق دے نال رکھے نے اللہ تیری رحمت نال رکھے نے تیرے فضل نال رکھے نے تیرے حکم نال رکھے نے تیری اجازت دے نال رکھے نے تیری توفیق دے نال رکھے نے اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ روزے کو ساڈے واسطے ذریعہ نجات بنا اللہ اس روزے کو ساڈے واسطے ساڈے حق دے اندر سفارشی بنا اللہ قرآن پڑھیا ہے قرآن سنیا ہے قرآن سنایا ہے اللہ تیری توفیق دے نال سارا کچھ کیتا ہے اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ قرآن پاک دے نال محبت نصیب فرما اللہ جنہاں بھائیاں نے قرآن پڑھیا ہے جنہاں نے پڑھایا ہے سنایا ہے جنہاں نے سنیا ہے اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ قرآن کو ساڈے حق دے اندر سفارشی بنا اللہ قرآن کو قبر دے اندر سفارشی بنا اللہ قرآن کو حشر دے اندر ساڈا سفارشی بنا اللہ سے قرآن دی سفارش ساڈے حق دے اندر قبول فرما اللہ جتنے مسلمان بے اولاد بیٹھے نے اللہ بے اولاد عطا فرما اللہ خالی چوریاں بیٹھے نے اللہ میٹھے میوے نصیب فرما اللہ میری ہمشیرہ تو میں اولاد عطا فرما اللہ تیرے خزانے وچ کوئی کمی نہیں اللہ تینوں پوچھن والا کوئی نہیں اللہ تو جنوں چاہے جنہ چاہے جیویں چاہے دے سکنا ہے اللہ بے اولاداں نوں اولاد عطا فرما اللہ میرے جڑے ماں بہن آئے نے اللہ جڑیاں میریاں ماما بہناں میرے بھائی آئے نے اللہ اس مجمع دے اندر اگر کوئی بے اولاد بیٹھا ہے اللہ اپنی رحمت دے نال نیک اولاد عطا فرما اللہ اگر تو تقدیر دے اندر نہیں بھی لکھیا اللہ ہوڑی لکھ دے تینوں کسے نہیں پوچھنا اللہ تقدیر تو اللہ دعا بدل
دیتی اللہ اسی تیرے کو دعا کرنے انہاں بہنا پائیاں نو نیک اولاد عطا فرما اللہ جنہاں نو اولاد دیتی اللہ نیک بڑا اللہ والدین دی اکھاں دی ٹھنڈک بڑا اللہ والدین واسطے صدقہ جاریہ بڑا اللہ دنیا آخرت دے اندر اللہ انہاں واسطے فخر دا سبب بڑا اللہ خیر دا سبب بڑا اللہ جنہاں دے ماپے اللہ دنیا تو ٹر گئے نے اللہ انہاں دی قبراں منور فرما اللہ جنہاں دے ماپے دنیا تو چلے گئے اللہ قبراں منور فرما کروڑ جنت دی راحت نصیب فرما اللہ جنت الفردوس دے اندر اعلی مقام نصیب فرما اللہ ساڈی مسجد دے کنے نمازی کنے منتظمین فوت ہو گئے تیرے کول چلے گئے نے اللہ ماسٹر جی عبد الرشید صاحب فوت ہو گئے تیرے کول چلے گئے نے اللہ عبد الحق صاحب چلے گئے باری بٹ صاحب چلے گئے بابا جی مصطفیٰ صاحب چلے گئے حاجی اقبال صاحب چلے گئے اللہ بابا جی جانی صاحب چلے گئے اللہ اور بھی کئی بزرگ فوت ہو گئے نے اللہ انہاں دی قبراں منور فرما اللہ اس مسجد نو انہاں واسطے صدقہ جاریہ بڑا اللہ انہاں دی قبراں منور فرما اللہ جنت دے باغ بڑا اللہ جنت الفردوس دے اندر اعلی مقام نصیب فرما اللہ انہاں دی اولاداں نو اپنے ماپیاں واسطے صدقہ جاریہ بڑا اللہ اس مسجد نو انہاں واسطے صدقہ جاریہ بڑا اللہ جننے میرے بہن بھائی بیٹھے نے جنہاں دی ماواں فوت ہو گئی نے تیرے کول چلے آ گئی نے اللہ انہاں دی بخشش فرما اللہ جنہاں دے بہن بھائی فوت ہو گئے انہاں دی بخشش فرما اللہ انہاں سارے نو انہاں واسطے صدقہ جاریہ بڑا اللہ اسی تیرے در دے منگدے اللہ تیرے سوالی تیرے کولوں ہاتھ پھیلا کے بیٹھے مولا کریم اے تیرے نبی دیاں دو حدیثاں نے اللہ تو خود کہنا ہے کہ میں سفید حوالہ دا بڑا حیا کرنا وا اللہ اے سفید والا والے تیرے سامنے ہاتھ پھیلائی بیٹھے نے اللہ انہاں دیاں جھولیاں بھر دے اللہ انہاں دیاں جھولیاں بھر دے اللہ انہاں دے گناہ معاف کر دے اللہ انہاں کو اپنی رحمت نصیب فرما اللہ جتنے مسلمان بہن بھائی اللہ نے خواہشات رکھتے نے پوریاں فرما اللہ اس مسجد دے سارے نمازیاں کو معاف فرما اللہ اس مسجد کو تا قیامت آباد فرما اللہ اس مسجد کو اپنے دین اسلام کا بہترین مرکز بڑا اے محلے واسطے اے کلونی واسطے اے علاقے والے واسطے اللہ سب واسطے نجات کا ذریعہ بڑا اللہ ساڈے واسطے نجات کا ذریعہ بڑا اللہ اس مسجد کو تا قیامت آباد فرما اللہ جڑے مسلمان بہن بھائی مسجد نال محبت کردے نے اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ انہاں دے گھر اپنی جنت دے اندر تعمیر فرما اللہ ساڈی مسجد دے پلاٹ واسطے جننے بھائیاں نے تعاون کیتا ہے اللہ اگر ایتھے بیٹھے نے ایتھے نہیں ہے اس ملک دے اندر نے اس ملک دے اندر نہیں اللہ سب دے گھر اپنی جنت دے اندر بنا دے اللہ سب دے گھر اپنی جنت دے اندر بنا دے اللہ انہاں دا دل اپنی بارگاہ قبول فرما اللہ جتنے ساڈے بھائی تعاون کرتے نے اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ بابا جی صوبیدار صاحب دی محنتاں قبول فرما اللہ محترم صاحب دی محنتاں قبول فرما اللہ حاجی سعید صاحب دی محنتاں قبول فرما اللہ جتنے دلگر ساڈے ساتھی نے شباز بھائی نے اللہ بڑی محبت کرتے نے تیرے گھر دے نال اللہ اپنی بارگاہ قبول فرما اللہ قاری ظفر صاحب دی خدمتاں قبول فرما اللہ بھائی عاصم دی خدمتاں قبول فرما میرے بھائی مدثر بیٹھے نے اللہ انہاں دی محبتاں قبول فرما مسجد دے نال انہاں دا پیار قبول فرما اللہ بھائی عمران خان دی بیٹھے نے کامران بھائی بیٹھے نے اللہ انہاں دی محبتاں قبول فرما اللہ تیرے گھر دے نال بڑا پیار کردے نے بڑا تعاون کردے نے بڑا خیال کردے نے اللہ انہاں دے گھر جنت دے اندر تعمیر فرما دے اللہ انہاں دے گھر امن و سکون عطا فرما اللہ بھائی عمران دی والدہ محترمہ نو صحت عافیت والی لمبی زندگی نصیب فرما اللہ انہاں دی امی جی مسجد دے نال بڑی محبت کردیاں نے اے خود بھی بڑی محبت کردے نے اللہ قبول فرما اللہ صحت تندرستی عطا فرما اللہ گناہ معاف فرما عافیت عطا فرما اللہ ساڈے کئی بھائی بیٹھے نے انہاں دے والدین بیمار نے اللہ ذیشان بٹ بھائی بیٹھے نے اللہ انہاں دی والدہ نو صحت والی ایمان والی نیکی والی لمبی زندگی نصیب فرما اللہ میں تیرے در دا منگتا وا اللہ میرے گناہ معاف فرما اللہ جڑا کچھ میں انہاں نو دسنا وا
بیان کرتا اللہ میں عمل دی توفیق عطا فرما اللہ میں عمل دی توفیق عطا فرما اللہ یہ سنتے نے محبت نال سنتے نے اللہ انہاں دی محبت قبول فرما اللہ انہاں نوں بھی عمل دی توفیق عطا فرما اللہ جی اسی ایتھے اکٹھے بیٹھے ہاں اللہ سانوں جنت وچ اکٹھا فرما اللہ اپنی جنت دے اندر اکٹھا فرما اللہ محترم نیک ماجد صاحب تشریف لے آئے نے بلال بھائی آئے نے اللہ انہاں بھائیاں دی محبت قبول فرما مسجد نال انہاں دی محبت قبول فرما اللہ تعاون کردے نے اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ صحت تندرستی عطا فرما اللہ ایمان والی صحت والی سلامتی والی زندگی نصیب فرما اللہ زاہد صاحب دے والدین نو سے یا اللہ انہاں دی مغفرت فرما یا اللہ انہاں دی بخشش فرما جنت دے اندر اعلی مقام نصیب فرما اللہ دیگر میرے بھائی بیٹھے نے اللہ انہاں دے والدین فوت ہو گئے نے بابا جی جانی صاحب دے بیٹے بیٹھے نے اللہ انہاں دے والد صاحب کو کروڑ جنت دی رحمت نصیب فرما بھائی برام دے والد صاحب کو جنت دے اندر اعلی مقام نصیب فرما اللہ ساڈے باری بٹ صاحب تیرے کول چلے گئے مسجد نال بڑی محبت کردے سی اللہ قبول فرما اللہ انہاں دے بچیاں نو انہاں واسطے صدقہ جاریہ بنا یا اللہ او باہر دے ملک بیٹھ کے پاکستان دے اندر رحمان مسجد نال محبت کردے نے تعاون بھیجدے نے دعاواں کردے نے اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ قبول کر لے اللہ قبول فرما اللہ میرے گناہ معاف فرما میرے بیوی بچیاں دے گناہ معاف فرما میرے والدین دے گناہ معاف فرما میرے بہناں بھائیاں دے گناہ معاف فرما اللہ سانو برکتاں رزق نصیب فرما اللہ دنیا آخرت دی بھلائیاں نصیب فرما اللہ دنیا آخرت دی بھلائیاں نصیب فرما اللہ ساڈے گھراں دے اندر دینداری پیدا فرما اللہ زندہ رکھ اسلام تے موت ایمان تے نصیب فرما اللہ زندہ رکھ اسلام تے موت ایمان تے نصیب فرما اللہ میرے کئی بھائی دعاواں دی درخواست کرتے رہندے نے اللہ انہاں سارے دے مینوں نام نہیں آندے اللہ یا اللہ سارے دی حاجتاں پوریاں فرما اللہ عرفان بھائی بیٹھے نے اللہ انہاں دی محبتاں قبول فرما اللہ انہاں دے گناہ معاف فرما انہاں دے گھر چ امن سکون عطا فرما اللہ انہاں دے بچیاں نوں نیک بنا اللہ انہاں دی دین دے نال محبت قبول فرما اللہ انہاں نوں دنیا آخرت دی بھلائیاں نصیب فرما اللہ قاری ظفر صاحب بیٹھے نے اللہ انہاں نوں نیک بیٹا نصیب فرما اللہ ساڈی مسجد دے قاری صاحب نے اللہ بڑے نیک آدمی نے تیرے دین دے نال محبت کرنے والے اللہ انہاں نوں نیک بیٹا نصیب فرما اللہ انہاں نوں شفا عطا فرما اللہ انہاں دی بیماری ختم فرما دے اللہ انہاں نوں صحت والی عافیت والی زندگی نصیب فرما اللہ اسی سارے بیمار روحانی بیمار جسمانی بیمار اللہ سانو شفا نصیب فرما اللہ سانو شفا عطا فرما اللہ ملک پاکستان دی حفاظت فرما ہر قسم دے اندرونی بیرونی فتنے تو محفوظ فرما اس ساڈے ملک کو امن دا گہوارہ بنا یا اللہ اسلام دا بہترین گہوارہ بنا اللہ جڑی دہشت گردی ملک دے اندر پھیل چکی ہے اللہ اینو ختم فرما امن عطا فرما اللہ علماء دی حفاظت فرما اللہ قاری شفیق الرحمان صاحب ماشاءاللہ قرآن سنایا ہے اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ انہوں نے اپنے بچیاں نوں اس پاسے لایا اللہ قبول فرما اللہ انہاں دی والدہ محترمہ نوں کروڑ جنت دی رحمتاں نصیب فرما انہاں دے والد صاحب نوں صحت والی عافیت والی لمبی زندگی نصیب فرما اللہ قاری شفیق الرحمان صاحب دی محنت قبول فرما انہاں دا قرآن پڑھنا قبول فرما اللہ انہاں دے حق دے اندر قرآن نوں سفارشی بنا اللہ انہاں دے بچیاں نوں انہاں دے نقش قدم دے چلا اللہ انہاں دے خاندان نوں اللہ تو بڑا مبارک بنایا دین دے رستے تے چلایا یا اللہ انہاں نوں دین تے قائم اور دائم رکھ اللہ انہاں دی مسجد نال محبت قبول فرما اللہ جتنے دیگر بھائی بیٹھے نے اللہ انہاں ساریاں دی نیک حاجتاں قبول فرما اللہ نیک حاجتاں پوری فرما اللہ بھائی بلال نوں نیک اولاد عطا فرما اللہ ساڈے بھائی بلال صاحب بیٹھے نے اللہ نیک اولاد عطا فرما اللہ جنہاں نوں اولاد دتی اللہ نیک بنا اللہ جنہاں نوں اولاد دتی اللہ نیک بنا اللہ انہاں نوں جنہاں نوں اولاد دتی والدین واسطے کھڑی ٹھنڈک بنا اللہ سانو صحیح طرح تیرے کول منگنا نہیں آندا اللہ سانو نہ سلیقہ ہے نہ طریقہ ہے نہ لفظ نے ساڈے کول نہ سانو صحیح طرح ادب آندا ہے اللہ تو بن منگے عطا فرما اللہ تو ساڈیاں
ضرورتاں ساڈے نالوں بہتر سمجھدا ہے اللہ بن مگے عطا فرما اللہ زہر صاحب دے گھر برکت عطا فرما انہاں دی بیوی نو اللہ انہاں دی اہلیہ نو صحت والی عافیت والی لمبی زندگی نصیب فرما اللہ اس مسجد نال بڑی محبت کردے نے وقت دیندے نے تعاون کردے نے اللہ قبول فرما اللہ دے انہاں دے بیٹے نو نیک بنا اللہ انہاں دے بیٹے نو انہاں واسطے صدقہ جاریہ بنا اللہ بھائی عمران بھائی کامران انہاں دی اولاداں نو نیک بنا اللہ دیگر میرے بھائی بیٹھے نے بھائی مدثر بیٹھے نے عرفان بیٹھے نے شباز بھائی بیٹھے نے اللہ چھوٹے بچے بیٹھے نے اللہ میں ہر جمعے میں نا تیرے گھر کی خدمت کردے نے اللہ بھج کے کردے نے اللہ قبول فرما لے اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما لے اللہ سانو معاف فرما دے اللہ سانو معاف فرما دے اللہ سانو برکتاں رزق عطا فرما دے اللہ سانو نیک حلال روزی دے وسائل عطا فرما اللہ حلال روزی دے وسائل عطا فرما جڑے میرے بھائی معاشی طور تے پریشان نے اللہ انہاں دی معاشی پریشانیاں دور فرما اللہ انہاں دی معیشت بہتر فرما اللہ صوبیدار صاحب دے بیٹے عقل مند اولاد عطا فرما اللہ اس مسجد ملک محمد رمضان صاحب ماسٹر صاحب دے والد صاحب اللہ انہاں دی بخشش فرما ماسٹر عبدالرشید صاحب دے والد صاحب دی بخشش فرما اے مسجد نو انہاں واسطے صدقہ جاریہ بنا یا اللہ اس مسجد دے اندر نمازاں ہو رہی نے اللہ جمعے ہو رہے ہیں دروس ہو رہے ہیں اللہ تراویح ہو رہی ہیں اللہ قیام ہو رہے ہیں درس و تدریس ہو رہی ہے اللہ جن ساڈے بزرگ فوت ہو گئے نے اس مسجد دے سارے کام انہاں واسطے صدقہ جاریہ بنا اللہ صدقہ جاریہ بنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ جڑے بھائیاں نے ضیافت کا اہتمام کیتا ہے اللہ اپنی بارگاہ قبول فرما اللہ جی بابا صاحب دی محنت قبول فرما انہاں دا خرچ کرنا قبول فرما اللہ جنت کے اندر بہترین مہمان نوازیاں فرما اللہ حوض کوثر دا پانی نصیب فرما اللہ سانو سارے نو اپنے نبی دی ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرما اللہ عذاب قبر تو محفوظ فرما اللہ حشر دے عذاب کو محفوظ فرما اللہ قیامت والے دن یا اللہ بغیر حساب تو اپنی رحمت نال جنت دا داخلہ عطا فرما اللہ جو کچھ اسی مانگ لیا ہے وہ بھی عطا کر دے جو نہیں مانگ سکے اللہ سارے حق چ بہتر ہے اللہ اپنی رحمت نال عطا فرما اللہ ان سارے بھائیاں کو اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرما اللہ جیسا تو بتا ہے جدی تو شان والا ہے اللہ جدی تو عظمت والا ہے اللہ اسی تیرے حقیر بندے ہیں اللہ تیرے فقیر بندے ہیں تیرے گناہگار بندے ہیں اللہ ساڈے گناہاں وال نہ ویکھ اللہ ساڈے پاپاں وال نہ ویکھ اللہ ساڈیاں برائیاں وال نہ ویکھ اللہ اپنی رحمت وال ویکھ کے ساڈے گناہ معاف فرما اللہ اپنی رحمت نال سانو معاف فرما دے اللہ اج دا پروگرام جنہاں بھائیاں نے محنت کیتی اللہ پروگرام دا اہتمام کیتا اپنی بارگاہ قبول فرما جڑے ساڈے علماء کرام تشریف لے آئے نے بیان کیتا اللہ قبول فرما اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرما اللہ ساڈیاں دعاواں وی قبول فرما اللہ ساڈیاں دعاواں وی قبول فرما اللہ سانو صحیح طرح منگنا نہیں آندا یا اللہ اپنی بارگاہ دے اندر اللہ قبول فرما لے اللہ برکت عطا فرما دے رحمت عطا فرما دے مہربانی عطا کر دے اللہ بخششاں لکھ دے اللہ شفاواں عطا کر دے اللہ برکتاں دا رزق دے دے اللہ ہر قسم دی پریشانی تو بچا لے اللہ ہر قسم دی آسانی عطا فرما دے اللہ دنیا آخرت دی بھلائیاں نصیب فرما دے اللہ دنیا کے اندر رکھی شان دے نال رکھی اللہ موت بھی شان والی عطا فرمائی اللہ موت شان والی نصیب فرمائی اللہ سانو سارے نو اپنی جنت دے اندر اکٹھا فرما اللہ سانو سارے نو اپنی جنت دے اندر اکٹھا فرما اللہ ساڈیاں کوتاہیاں معاف فرما اللہ رمضان گزریا ہے بڑیاں کوتاہیاں رہ گئیاں نے بڑیاں کمیاں رہ گئیاں نے اللہ کئی غلطیاں ہو گئیاں نے اللہ ساریاں کمیاں دور کر دے اللہ ساریاں کمیاں دور کر دے کوتاہیاں معاف کر دے گناہ معاف کر دے نیکیاں قبول کر لے اللہ ہر قسم دی شرارت تو محفوظ فرما شر تو بچا لے اللہ حسد بغض تکبر فخر ریاکاری تو محفوظ فرما شرک تو محفوظ فرما نفاق تو محفوظ فرما ریاکاری تو بچا اللہ
اللہ اخلاص عطا فرما، توحید عطا فرما، اپنے نبی دی اتباع نصیب فرما، ساری زندگی قرآن دے نال توسل نصیب فرما، اللہ قرآن دے نال محبت نصیب فرما، اللہ قرآن نو ساڈے حق چ سفارشی بنا، اللہ دینی مدارس دی حفاظت فرما، اللہ حفظ دے مدرسیاں دی حفاظت فرما، درس نظامی دے مدرسیاں دی حفاظت فرما، علماء دی حفاظت فرما، اللہ ساڈے ملک دی حفاظت فرما، اللہ حکمراناں نو ہدایت عطا فرما، اللہ نیک بنا انہاں نو، اللہ انہاں نو ملک دا خیر خواہ بنا، انہاں نو ملک دا رکھوالا بنا دے، اللہ انہاں نو ہدایت عطا فرما دے، انہاں دی کمیاں دور کر دے، انہاں دی کوتاہیاں معاف فرما دے، اللہ اپنے رحمتاں دا نزول فرما دے، اللہ ساڈے ملک نو امن دا گہوارہ بنا دے، اللہ اسی سارے تیرے سامنے ہاتھ پھیلائی بیٹھے ہیں، اللہ جو منگ لے عطا کر دے، اللہ جو نہیں منگ سکے ساڈے حق چ بہتر اللہ عطا فرما، دعا قبول فرما، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وذرياته وأهل بيته أجمعين برحمتك يا أرحم الراحمين.